میرے بعد میرے مرشد میرے سردار پیر محسن سرکار علمیہ والے دے نال بہت بڑی شخصیت. زیادہ دیر نہیں میں پڑھنا کیونکہ میرے بعد اجے 3-4 ذاکرین نے پڑھنا. ویسے تو بانیان دی طرفوں میں نے حکم ہے کہ 35-40 منٹ پڑھے، لیکن میرا دل ہے کہ میں صرف 20 منٹ دی نوکری دوں، کیونکہ لمبا پڑھن دی حسرت ہی نہیں رہی. نالے حافظاں بعد میں ادوں دا پڑھنا شروع کیتا ہے جس وقت میری اجے داڑھی نہیں لتھی. صلوات اکو علماء والے عباس دی عزت تے پڑھو. میں ذکر پاک دا آغاز کروں. میرے پاس اجازت سادات تو دعاواں پنن دی خاطر حاضر ہونا. احمد کے پسینے سے بنے جیسے پیغمبر. بہت مہربانی، نہایت شکریہ. میں تھوڑا ایک لمحہ ضائع نہیں کیتا تے ترلے جے ذاکری والے تے میرے دعوے کوئی نہیں جو میں بہت بڑا ذاکر ہاں، لیکن ماتمیاں دا نوکر ہاں، سادات دا نوکر ہاں. اے ترلا جے منت ہے کہ پہلے لمحے چ میرے نال اگر سطر سمجھ آوے میرے نال بولنا ہے. بسم اللہ کراں. احمد کے پسینے سے بنے جیسے پیغمبر، احمد کے پسینے سے بنے جیسے پیغمبر، غازی کے پسینے سے وفادار بنے ہیں. بسم اللہ کراں، بسم اللہ کراں. بہت شکریہ، بہت شکریہ. ویکھنا مرشد زادہ گل شروع کتھوں ہوئی ہے تے گل مکمل کتھے ہوئی ہے. احمد کے پسینے سے بنے جیسے پیغمبر، غازی کے پسینے سے وفادار بنے ہیں، اور غازی کے پسینے سے بنے جیسے وفادار عابد کے پسینے سے عزادار بنے ہیں. آہا آہا ہاتھ اچھے حیدری. میں بالکل وہ ذاکر نہیں جڑا ایک جملہ آہ کے تے وسا وسا کے پڑھ او اپنا پورے ٹائم جاواں نہ. جتنا آکھے اتنے میں پڑھنے، کیونکہ میرے بعد میرا مرشد میرا سردار میرا باپ ممبر تے موجود ہے. کیونکہ عدنان جھنوی دے عقیدت مطابق سید ایک دن دا بھی ہوئے تے او باپ دا درجہ رکھ دے، سید زادی ایک دن دی بھی ہوئے او ماں دا درجہ رکھ دی. اچھا چلو جی پڑھ دینے ہیں. بچیاں نے قصیدہ کڑھ دیتا ہے سرکار مسلم بن عقیل دا. میں نے آج دے دن دی قسم ہے صرف پورے سال صرف ایک ممبر اتے پڑھیا گیا. اس تو بعد سال پورا باندھ رہا تے آج ڈیری کھلی تے آج میں پڑھا لگا. اور بھی میرے شیڈول وچ کوئی نہیں ہے. بچیاں دا دل ہے کہ آج دن جو سرکار مسلم دے تے جے سنو سرکار مسلم دے دربار وچ بارگاہ حاضری لوان آئے ہو نا سارے. مرشد زادہ صلوات سارے اونچی آواز نال پڑھو، قصیدہ سنائیے جی. ایک ایسی صلوات پڑھو کوفہ روضہ سرکار مسلم دے نال صلوات دی آواز ٹکرا. سرکار عقیل دے وہڑے دی، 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 سرکار شرازیاں اے منظوریاں لے پنڈ نے تے سادات میں کلا نہ رہ جاواں. سرکار عقیل دے وہڑے دی، سرکار عقیل دے وہڑے دی، سرکار عقیل دے وہڑے دی. توقیر جناب مسلم ہے. بہت مہربانی، نہایت شکریہ. آل محمد تنو سلامت رکھے. کیونکہ تواڈی عقیدت اتے تواڈے معیار سماعت اتے منو بہت بڑا اعتماد ہے. اس اعتماد اتے میں 17 بہت مشکل شروع کر بیٹھا. سرکار عقیل دے وہڑے دی، توقیر جناب مسلم ہے. سرکار عقیل دے وہڑے دی، توقیر جناب مسلم ہے. چاچے حیدر دی جرت
جرت دی چاچے حیدر دی جرت دی تصویر جناب مسلم ہے سارے بولو حیدری الحمدللہ رب العالمین چاچے حیدر دی جرت دی تصویر جناب مسلم ہے سر چو جی ڈکو شاہنے آلیو شاہ جمال پورا حافظ آباد دے مومن عزادار چنے ہوئے اکٹھے میرے سامنے او مومن جنہاں نو سنا کے ذاکر بن دین آلے محمد تن سلامت رکھے سرکار عقیل دے ویڑے دی توقیر جناب مسلم ہے چاچے حیدر دی جرت دی تصویر جناب مسلم ہے سر چاو جی کیا شان ہے سرکار مسلم دی میں پیادا انج پاک عقیل دی زوجہ دی جھولے کو حال کے رنگیا ہے انج پاک عقیل دی زوجہ دی جھولے کو حال کے رنگیا ہے جی میں زہرا غازی منگیا حیدر مسلم منگیا ہے واہ واہ بسم اللہ کران ہاتھ اچھے بولو حیدری انج پاک عقیل دی زوجہ دی جھولی کو حال کے رنگیا ہے انج پاک عقیل دی زوجہ دی جھولی کو حال کے رنگیا ہے جی میں زہرا غازی منگیا او میں حیدر مسلم منگیا ہے حیدر دیا پاک دعاواں دے حیدر دیا پاک دعاواں دے تاثیر جناب مسلم ہے سارے قرآن پڑھو حیدری الحمدللہ رب العالمین ایڈا ذاکر ہی نہیں جتنا ترس کیتا جے آل محمد تن سلامت رکھے چاچے حیدر دی جرت دی تصویر جناب مسلم ہے کتنے بندے بولن کتنے بندے دعا کرن تے 17 دا حق ادا ہوئے ایڈے وڈے پنڈال چ بندہ ایک بولے میں راضی ہوں دعا کر کے لگا ویسا سرکار مسلم دی عزت دیاں 17 تیرے حوالے پہ کردہ میں پیادا غازی وانگو وچ دنیا دے ہے مرکز پاک وفاواں دا غازی وانگو وچ دنیا دے ہے مرکز پاک وفاواں دا ایمان ہزارے سیرے دا ناز پاک براواں دا ایمان سارے ویڑے دا اتناز پاک براواں دا میڈیسن رکیا دی سونے میڈیسن رکیا دی سونے تقدیر جناب مسلم ہے بسم اللہ کر مالک تو سلامت رکھے سلوات سارے اچھی آواز میں پڑھو نہیں یہ آخری بندے پڑھو نہیں لیٹ ہو جائے مجلس غریب دی جڑی جاتے ہاں دیئے بپا کوئی نیا وے اجڑ سہن آندی ہے مجلس غریب دی جڑی جاتے ہوں دیئے بپا کوئی نیا وے اجڑ سہن آندی ہے مجلس غریب دی
جڑی جت ہوندی ہے بپا کوئی نہ آوے اجڑی سہن آندی ہے مجلس غریب دی مالک تیرے پر سے قبول فرماوے بپا کوئی نہ آوے حافظ آباد آلیو میں سرکار مسلم دا فضائل پڑھدا رہا تے بندے پرسا دیندے رہے سیدزادہ جڑے بندے فضائل وچ روندے رہے نے انہاں واسطے میں مصائب کیا پڑھنا ہے دیگر ہو گئی ہے آؤ قصیدہ جتنے بھی پڑھتے رویے جڑی بی بی شام چوان دیئے او فضائل نہیں سنن آندی ہے او بھراواں نو روون آندی ہے مجلس غریب دی جڑی جت ہوندی ہے بپا کوئی نہ آوے اجڑی سہن آندی چلو زندگی دا کوئی پتہ نہیں بسم اللہ کرام بہناں نو نصیب ہوویں تنو آج دے دن دا واسطہ میرے پاس ویکھے کسے دا پترا کسے دا بھرا سیدو میں تنو اگے یاکھے میرے ذاکری آلے دعوے کوئی نہیں چاند بد عقیدے لوگاں نے مجلساں دا ماحول خراب کرن دی کوشش کیتی ہے ماتمی سمجھو ماتمیاں دا نوکر سمجھو ذاکر سمجھو ذاکران دا نوکر سمجھو منت کر کے پیایا دا دنیا دی ہر چیز ویچ چھوڑے ایک اکھاں دا پانی نہ ویچے مرحبا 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 کوئی سید کوئی ماتمی کوئی عزادار کرے یا سوال عدنان جھڑوی منت کی تیئی تے او بھی اکھاں دے پانی دی وجہ کیا ہے شاید تنو پتہ ہی نہ ہوئے اے اکھاں دا پانی نہیں اے شبیر دے زہمہ دا علاج مرحبا مرحبا جتھے مجلس حسین ہوئے مجلس پردے داراچ محمد ڈکھے پاسے علی تھی آوین دیئے سیدو عزادارو حال نہیں آدھی ہتھاں چ رومال ہوں دے ایک ایک مومن دے کول جا کے آدھیے منو تیری حاج چاہی دیئے میرا پوتر ڈاڈا زہمی ہے میرے پوتر دے زہمہ دا علاج تیرے کول او حافظ آباد آلیو آج مجلس تے وسیلے دلال محمدی حالی ولی دھی تیرے بوئے تھی آ گئی ہے محمد دھی نو حالی نہ ولاوے بسم اللہ کرام بسم اللہ کرام کوئی نہ آوے اجڑی سہن آندی ہے مجلس غریب دی جڑی جت ہوندی ہے بپا کوئی نہ آوے اجڑی سہن آندی ہے دیگر دے ویل جندی لٹ لئی شامیار دا ہائے حسین رومن دے بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام مالک تیرا پرسا قبول فرماوے دیگر دے ویل جندی لٹ لئی شامیار دا کوئی نہ آوے میری زندگی توڑے درمیان پہ گزر دی ہے میں جانتا اے علاقہ اے حتہ مصائب دا بہت عاشق ہے ایک تیرے مزاج دا وین کروں اللہ کرے میں پڑھ دوں تو سن لوں میں لٹ لئی شامیار دا کوئی نہ آوے اجڑی سہن آندی پردہ پیا رات پونج سجاد دیا او اکھیاں دی کیتا زہمی بھین سوالے او نادر مگدی شالا باکر جیوی مان بھین غریب دی جی خیر روان دے بسم اللہ کرام بسم اللہ کرام بسم اللہ کرام شالا اپنے گمج کدی نہ رویں میں نوکران تیرے حکم چل دیں آدھا پیا رات پوج سجاد دیا او اکھیاں دی کیتا زہمی بھین سوالے او نادر
شور منگدی شالا باکر جیوی مان بہن غریب دی کھانا منگدی ہیں پانی منگدی ہیں اچھا رنیت رو کیا دیئے بی بی آدیے منو سار منگوانے او میرے باپ دا مرحبا مرحبا نہ شرم کر نہ شرم کر بی بی آدیے منو سار منگوانے او میرے باپ دا او میرا عابد بچان محال اون تھک پئیاں انہا قیدہ تو وہ لگی ویسا پیو دے یا حسین خیر رومن دے بسم اللہ کرام دھیاں دے پردے ہونی چلو سارے رو پیو کنجوسی نہ کرام میں نے آئے دے دن دی قسم 19 سفر سکھر ببر لو اے میں جڑا وین کرن لگا حافظ آباد والے میں نے سائن زہرا دے حالی ولن دی قسم ہے میں اے 17 سکھر 19 سفر پڑھیاں میرے حصے دی مکان ہوگی لوگاں نے اگے پڑھن ہی نہیں دیتا جس بندے گھر قبرچ علی دے سامنے رونا ہے جس گھر کلیاں بہ کے علی نو پرسا دیونا ہے او بندہ سار چاہے میں پیادہ 2 میات جہان تے دفن نہیں ہوئے تے ہنوار سمیات چھپائے او پہلا میت حسین ندی مادہ ووڑ ترات دے وقت جنہ ماتم کرنا ہے یادہ پیا دوجے میت نو چاہتے ہر وہ شام دے وچ وہ او پیو پترانی روہائے او ہوئی دادی وانگو ہائے وہ دفن سکینہ ڈتی قبر سجا دے یا حسین واہ بھائی واہ ٹور کے زندان شامچ حسین دی زخمی کرنا والی دی او جوانا نوری کناتا دا پردہ بنی ہے سار فضا نے گسل دیونا شروع کیتا ہے جڑا کافی دیر ہوئی ہے او حافظ آباد ماتمی مجمع سجاد امام دی رات ود گئی ہے پر میں دادی اماں اجا میری بھین دا گسل وہ چوکھی دے رہے فضا ماتم کریں دی باہر آئیے آدھی سجاد او مانگ دعا زمین پھٹ ونجے میں فضا مر ونجا کیوں دادی اماں میں بھین دے گسل دے دیر پچھئے تسی موت دیا دعا مانگ دیو رنی فضا تے رو کیا دیئے ایو وجائے او زنجیر نلہ دے ہر وہ بھین تیری دے او میڈا قیدی پتا یا حسین او زنجیر پہ واسطنا ہڈیاں بچ وہ ہم بند ہو گئے زندگی دا کوئی پتہ نہیں ہے حریوان ممبر مرشد دے حوالے کریاں لے ہتھاں پہ بھین دا جنازہ چاہیاس اللہ دی کائنات چا پہلا منظر بنائے جاندہ جنازہ اوی قیدہ رہی نہ شرم کر جہاں چاہا اوی قیدی رہی دھیاں دے پردے ہونے غریب آلے قبرستان آئے نا کھٹی کھٹائی سجاد نو قبر ملی ہے ارادہ کی تانے میں بین دا میت قبری چڑکھا یا قبری چودو ہاتھ برآمد ہوئے نا آواز آلی سجاد بین دا جنازہ میں نو دے آواز آلی تو کونے ہولے ہولے آواز آیا نیوی سن جاتا او میں اکبر نہ شرم کر میں اکبر آ گیا اکبر کا نام آئے سجاد فرمینے تو کیوں آیا ہے رونا اکبر تیرو کیا دے آیا معافی نہ سکینہ تو او میرے شہر چزہا مات آیا معافی منگا حضرات مومنین
بڑے اچھے انداز میں خطاب فرما رہے تھے ذاکر اہل بیت جناب عدنان رضا جھنڈوی صاحب آپ منڈی بہودین اب ممبر سلطان کربلا پہ آنے کی سعادت حاصل کر رہے ہیں عمدت بازی بیر ذکر فضائل بیر ذکر مسائب محمد و آل محمد ذاکر اہل بیت سید زادہ سید محسن رضا رضوی شاہ صاحب اور ان کے بعد عمدت ذاکرین ذاکر اہل بیت جناب سید مزمل حسین شاہ شرازی شاہ صاحب آپ ٹھٹنور شاہ اور ان کے بعد ذاکر اہل بیت جناب عمران خادم بجلی صاحب جو کہ آج کی پاک مجلس کی آخری شخصیت ہیں جو شفیع تبوت فرزندان حضرت امیر مسلم علیہ السلام پر آمد کروائیں گے اور ماتمی سکتے ہیں پرسا پڑھیں گے. بسم اللہ الرحمن الرحیم بے حق بسم اللہ الرحمن الرحیم بے حرمت بسم اللہ الرحمن الرحیم بے عظمت بسم اللہ الرحمن الرحیم و بے برکت بسم اللہ الرحمن الرحیم. سادات و مومنین دعائے جناب امام زین العابدین مولا فرمیندن ایک وقت واسی آفات بیماریاں ہلاکتاں حسن یا جداں ذہن دے وچ اے بات آ جاوے کہ گھروں جا رہے ہیں پتہ نہیں واپس ہٹنے یا نہیں تو میرا امام فرمیندے اس دعا نال توسل رکھنے پھر توں جانے اسا 14 جانا تو دعا ہے اللہم ارزقنا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین اللہم احشرنا فی زمرت الحسین اللہم احشرنا تحت اللواء الحسین وجعلنا من الباقین فی اذاء الحسین اللہم اکتبنا من زوار الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین برحمتک یا ارحم الراحمین. اللہم صلی علی محمد آل محمد صلوات بلند آواز نال پڑھو. میرے وطن دے سرداروں صلوات ایک ایسا عمل ہے اس دے نال کوئی عمل شامل نہیں ہو سکتا تے انہیں دا کسے دا بھی فرمان ہوئے تو انہیں دے جو پہلا بھی محمد ہے آخری بھی محمد ہے انہیں دا درمیانہ بھی محمد ہے اے جو سارے دے سارے محمد ہیں تو معصوم فرمیندن اگر کوئی حاجت ہے تو تنہائی وضو کر کے 10 مرتبہ صلوات توں پڑھ لے تیرے حاجات جانن تے اساں 14 جانو. اللہ یا الہی مولا زندگی دے وے صلوات سارے بلند آواز نال پڑھو. صلی علی محمد. توڑی محبت کو دیکھ کے ایک جملے دا اضافہ کریں نا تاکہ این دا مجلس وچ بہ کے یا آل محمد دے اتے درود پڑھ کے سوچنا مناسب نہ ہوئے. معصوم فرمیندن جدن کوئی بندہ مجلس وچ یا کسی محفل صلوات پڑھ دے تو صلوات پڑھ کے اٹھ گئے. معصوم فرمیندن پورا سال اس جگہ تے نہیں آتا. توجہ ہے نا پورا سال
اس جگہ تے نہیں آندا، سال دے بعد اسے دن آندے بھئی 9 ذی الحج چا سمجھو، 9 ذی الحج 2020 صلوات پڑھ کے اٹھ گیا، 2021 9 ذی الحج چ آئے تو مجلس جھکو تے شروع آئے، پھر آ کے مجلس وچ بیٹھے، جڑی میری بات ہو سی میں دسے سائیں میری، جڑی سائیں دی بات ہے وہ سائیں دی، پھر اسے مقام تے بیٹھے تے کسی ذاکر خطیب نے آکھے صلوات پڑھو، تو صلوات پڑھ دے ہوئے 2 ملک اس دے مونٹھے تے ہاتھ رکھ، حوصلہ کر سارے حساب وچ گڑبڑ نہ کر، توجہ توجہ توجہ، سارے حساب گڑبڑ کہیں انہوں نے جیڑی 2020 ذاکرہ کیا ہی بھی صلوات پڑھو چاہے تے جیڑی تو صلوات پڑھی آئی تو این 2021 9 ذی الحج دی آمد تک آج تک اساں آجاں اس دا ثواب نہیں لکھ سکے تائیں پھر پڑھ چھوڑو، صلوات سارے بلند ہوا، مولا زندگی دے مولا حیاتی رکھے، اس ذکر جناب دے نصیبیں چھوئے، شالا مظلوم دی مجلس وچ روو، باقی دنیا دے ہر غم تو محفوظ ہوو، کوئی زیادہ نہیں پڑھنا، صرف اتنی پڑھنے کہ اگر شام کو تیری میری فرشت بارہویں دے سامنے جاوے تو تیرے میرے نام دا اندراج اکٹھے ہوئے، کربلا تو کوفہ اس ویلے 45 میل، میں بغیر تورا ٹائم ضائع کیتے دے 2 یا 4 منٹ میرے بعد جنہیں پڑھنے ہو ممبر پاک تے تشریف فرمایا، اس ویلے کربلا تو کوفہ 45 میل 7 دفعہ دا زوار ہاں تے قدمے نال کچ کے آیا، اس ویلے کربلا تو کوفہ 45 میل، ہون اتھائیں علامہ نے ایک تشریح کی تھی، اللہ کرے میں تو کچھ سمجھا سکا، او فرمیندن اٹھ دا سفر ہائی 22 گھنٹے دا، توجہ 22 دونے 44، شاہ جی 1 گھنٹے اٹھ 2 کلومیٹر کریں، تو اٹھ دا سفر ہائی 22 گھنٹے، علامہ فرمیندن اگر عام انسان ٹور پوے تو وہ بھی 2 کلومیٹر کریں دے تے اگر وہ دوڑ پوے تو 3 کلومیٹر کریں دے، یعنی بھجان آلے مرد دا سفر ہائی 15 گھنٹے دا، اٹھ لڈیو ہوئے دا سفر ہائی 22 گھنٹے دا، ہون سمجھنے زوہر دی آزان اچ حسین دی بھین کربلا سنی، واہ واہ، میں تو سمجھا ہی شاید تھک گئے ہو سو، وقت سمجھو رومن مقصد ہے، ہاں بابا 22 گھنٹے دا سفر ہے یہ اٹھ دا، 15 گھنٹے دا سفر ہے بھجان والے مرد دا، ہون تھوڑا جیاں ذہن تے زور دے زوہر دی آزان حسین دی بھین مقتل سنی، اجا مغرب جا آزانا نان ہویاں تا علی دی دھی کوفے پہنچے، واہ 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 واہ، ایمیں حق، اور میں میری گل سنو تو رہے کہ علاقہی میں نیاز مندہ، ایک مذہبی طالب علم شاہ جی مذہبی رہنما میں ہاتھ بنی کھڑا، تو آدھے ساڑھے کلو اگر کو عمل رہ گئے تو صرف یہ مجلسی وے، باقی جڑے نمازاں پڑھ دے ہیں شباں پڑھ دے ہیں اسا کو علم ہے، لیکن مظلوم کربلا دے ذکر چکڑیں چودری ذہن گھن کے نہ بہیں، اے مہربانی کریں جو عمل ای ہو رہ گئے، 22 گھنٹے دا سفر اٹھ دا،
15 گھنٹے دا سفر بھجن والے مرد دا ظہر دی اذان سنیے حسین دی بھیڑ مقتل جس ویلے آ کے بھرا دی لاش ڈھونڈ دی ودی ہے چاوا قرآن میرے سر تے رکھا جا مغرب جا آزانہ نہن ہویا تو علی دی دھی کوفے پہنچی بیٹھی ہے. دوسری بات پردے چاونے لے میرے ماما بھیڑا دھیاں یہ تہاڈے حصے دا جملہ ہے جیڑی آرام دے سواری ہوئے شاہ جی ہر ماں اپنے بچے کو نپ باندھی ٹوڈی آرام دے سواری مگر ٹوڈی دے وچ بھی بہ کے ہر ماں اپنے بچے کو جھولیے چپا کے پکڑ باندھی کربلا تو کوفہ اٹھیں دا سفر اٹھ بھی لگے ہوئے انہیں دے اتے مرد نہ ہن عورتاں ہن اور جیڑا اٹھیں تے بھی ہن انہیں دے ہاتھ کھلے ہوئے نہ ہن ممبر دی قسم انج بدھے ہوئے ہن لیکن جیڑا کربلا تو کوفہ آلے پاسے سواریاں روانہ ہوئے انہیں دے کلو بچے بھی ہن ہون میں دیکھ ساں جو کیڑی آکھتے موہر لگی ہوئی ہے کہ نئے بچے ماں کو انج نپیا ہویا کہ نئے بچے ماں کو انج نپیا ہویا. سب تو زیادہ نقصان علی دی دھیدہ ہے کربلا تو کوفہ دے رستے تے وہ ممبر دی قسم 45 میل تے 47 قضیہ 45 میل تے 47 قبر اے بچے ڈھان دے ہیں اٹھ لتنے دے ہیں اے بچے ڈھان دے ہیں اٹھ لتنے دے ہیں جیڑے ویلے ہاتھ چھٹن پوندے ہیں رو کے آدھے ہیں اماں میرے ہاتھ چھٹ دے ویلے نا ممبر دی قسم کوہان تے متھا مار کے آ جان واس سادہ بھی نہیں ویلے اللہ ہو سلامت رو بابا مولا زندگی دے مولا حیاتی رکھے سوائے اس غم دے دنیا دے ہر غم تو محفوظ مولا صحت دے مولا شفا دے کربلا تو کوفہ 45 میل 47 قبر کوئی میں زیادہ نہیں پڑھنا ہو سکتے میں اگلے جملے تے چھوڑ دے میں اپنے عزیز کو ٹائم دے سب تو زیادہ نقصان علی دی دھیدہ کربلا تو کوفہ دے رستے تے 47 قضیے میری خوش نصیبی سالار قافلہ میرا عزیز میرا بھائی بیٹے میں بھی 7 دفعہ دا زوار ہاں 47 قبر تے 45 میل پہل ہی گالتا اے ہے بھرا دی لاش تو آپ نہیں اٹھی شادی آپ پہ نہیں اٹھی کسے مجتہد کو لو پوچھ گنے جو بھین بھرا دی لاش تو آپ پہ اٹھی ہوئے البتہ ایک گل پڑھنے چاہدی ہے جڑن بیٹھی آئی کپڑے دا رنگ کو جو ہو رہا جیڑے ویلے بھرا دی لاش چھوڑ کے اٹھی ہے شاہ جی کپڑے دا رنگ تبدیل اٹھ دی جاتے بھرا دی لاش دنالے گل کی تیس حسین وطن ہوئے تیری سونی قبر بڑھاوا وطن ہوئے تے کو سونا کفن پواوا میرا ویر مائیوں کچھ سنے کوئی شام سنی دیئے واہ واہ ایمیں آگے محسوس ہوندے مجلس ہون شروع پی ہون دیئے بس ہکو جملہ تو اس نے بعد ہک وینت دعا عبداللہ نام دا بندہ ہے شاہ جی یہ کوفے تو ایک سائیڈ تران اے آدھے میں کربلا آیا آدھے میں مرونیا ہاں میں بارہ محرم دے نہیں سفر شروع نہ کرا آدھے میں گھر دی تیاری کی تھی میں کربلا تو نکتا کربلا تو دے ہوتے آیا جیڑا کربلا تو سدھا کوفے وندا آدھے میں یہ رستے تے چڑھیا میں گھوڑے سوار ہوں میں سفر شروع کیتے اجن میں کربلا تو 30 کلومیٹر اچ نہیں گیا میں رستے تے ڈٹھے تے ایک بچے دی لاش ملی سلامت رہو مولا زندگی دے عبادت اچ منت نہیں ہوندی نہ منت کرن دا آدیاں اگر آنکھ وصف ہوئی تا اے شریفیں دا غم میں تے غریبیں دا غم میں اے اون دا غم میں جن دی لاش تو بھینی میں گزری ہے جی میں اکھیں دے کچھ نہیں لگتی
اے آدھے میں جڑے ویلے کربلا تو کوفہ والے رستے تے سفر شروع کیتے شاہ جی آجے میں 30 کلومیٹر اچھ نہ ہم پہنچا میں کوئی ایک بچے دی لاش ملی آدھے میں جلدی دے نال گھوڑے تو لگا میں قبر بنائی اللہ جان دے بچہ کی میں ان کو رستے تے موت آئی آدھے میں قبر بنائی قبر بنا کے تے میں اس بچے دی لاش کو چاہ کے میں ایویں قبر اچ رکھن پیاں تے پاسے نالوں آواز ہے یہ تیری بڑی مہربانی تیرا بڑا شکریہ تیری بڑی مہربانی آدھے میں سجے کھبے ڈٹھے آواز مستور دیئے مگر نظر نہیں آدھی آدھے میں سجے کھبے ڈٹھے مگر اس مستور دے میں کو نظر نہیں آئی میں کہ شاید ہو سکتے میرا اکھیں اس قابل نہ ہو میں زیارت نہ کر سکا اللہ جان دے کون مستور ہے آدھے مر منیا ہاں میں وقت سفر شروع نہ کر رہا آدھے جنہاں میں وقت دوسرے کلومیٹر اچ گیا تھے میں کو ہور بچے دی لاش ملی ہے پتہ نہیں تیت ہے کر کے چپ کر گئی علی دی دھی دا صدقہ کربلا تو کوفہ دے رستے تے کم ہے ممبر دی قسم ہے آدھے وقت میں گھوڑے تو لکھا میں قبر بنائیے قبر بنا کے میں بچے دی لاش چاہ کے دفن کرن پیاں تو اس سے بی بی دی اس سے آواز دی میں کو آواز ہے یہ ہے آپ دے خدا کو ہاتھ نہ لاویں سلامت رہو بابا سلامت رہو ان کو ہاتھ نہ لاویں آدھے میں اٹھی کھڑا میں سوال کیتے میں پہلے بچے دی لاش دفن کیتی ہے تو سا شکریہ ادا کیتے میں دوجے بچے دی لاش دفن کیتی ہے تو سا شکریہ ادا کیتے ہون میں ان کو ہاتھ کیوں نہ لاواں آواز آدھی ہے میں تے کو نظر بھی کہہ نہیں آمنا اے جڑی آواز پیا سن دیں عام بی بی دی آواز نہیں یہ مدینے والے محمد دی دھی دی آواز ہے اے حسین دی اماں دی آواز ہے میں تیری جنت دی زامنہ جنہ تو میرا پہلا بچہ دفن کیتے او بچہ ہا او مرد ہا جنہ تو دوٹھا کیتے تو مرد ہا یہ کو ہاتھ نہ لاویں اے میری غیرت دا مسئلہ ہے اے میرے حسن دی دی اللہ اللہ سلامت رہو بابا مولا زندگی دے آدھے کربلا تو کوفہ این رستے دے ہوتے میں سفر کیتے اور میں دل سچیندہ رہ گیا کہ مرونیا ہاں میں آج دے دن این کربلا تو کوفہ والے رستے تے میں سفر نہ کر رہا سادات و مومنی آئیے کوفے ترائے بندے ہیں کیتیے میں سنیے باقی چپ ہو گئے ہو اس تو پہلے ایک دفعہ آئی ہے تے اندے استقبال واسطے کوفہ تو 9 میل بہر خود علی آیا ہا آج کوفہ آئی اندہ پتھریں استقبال کی ممبر دی قسم جڑے پتھر مارنا لے ان ہونے کو بھی پتہ کہنا ہے جو علی دی دھی ہے آ بیٹھی کوفے کدھی نہ آوے آئیں حالت کوفے آ کھڑی ہے دربار زیادہ لمبا نہ کرو آ کھڑی ہے دربار اے بے غیرت دے آج کوئی شیعہ ہوئے ہا میں ان کو ڈساواں ہا جو اے حسین دا سر اے حسین جب بھیڑی ہیں اے حسین جدھی ہیں ان کو کسے بے غیرت نہیں سے دربار اچ ڈسے تیرے جو زندان اچ مختار سقفی بہت بڑا شیعہ تیرے زندان اچ ان کو سڑ گھنٹ مبارک دے آدھے ونیو گھنو مختار کو شاہ جی ایک دعا منگی کرو اگر بندے دے ہوتے وقت آوے یہ بندہ قید ہوئے تے نال بھینی نہ ہو نال دھیاں نہ ہو بندہ مستورات نال نہ ہوئے کلہیں گزر میں دی
جناب سجاد کھڑے دربار کھان دی کیا پوزیشن ہے؟ اگے اگے ہے جناب سجاد، ان دے پیچھے ہے جناب فضا، جناب فضا دی کھان دے پیچھے متھا علی دی دھیلا، اس دے پیچھے جناب فروا، جناب رباب، اور جناب کلثوم اور جناب رباب دے درمیان ہے 4 سال دی دھی حسین دی، ان دے کرنے چو خون کن ہے بی بی نے گلچ پاتے ہوں کنہیں سوچی جنہاں کربلا تو شاجی ٹوریان نا علی عباس اے ہاتھ انج پاہ بند کیتے ہیں، انج ہاتھ پاہ بند کیتے نا مگر انہیں ہاتھ کڑیاں لے ہتھے نال مستورہ ماتم کریں جانا، اے بے غیرت ہے میں تے ہی سارا کچھ ماتم وسط کیتے، اے اگر ہی میں شام تک لگا گیا تے ہی میں ہاتھ کڑیاں نال ماتم کریں جا گیا، میرا مقصد تا نہ راسی، اس بے غیرت نے حکم دیتے اللہ اونو ہون رسیاں کھول کے پسے گردن بچے، مختار صفی تیرے زندان چے بلا، ہاتھ کڑیاں پیریں چ بیڑیاں گلچ تو نوجوانوں دربار علی پاسے آندہ پہ زنجیریں دا چھنکار علی دی دھی دے کرنے تک پہنچے، شرم نہ کر مکانی شریف اندر بس ہو گئی میرے حصے دی مجلس، ای جنن آواز شاجی علی دی دھی دے کرنے تک پہنچی ہے نا، اس ویلے بی بی ایک جملہ اما فضا جی سین اما میں تے کو ہون تک نہیں آکھیا، ہون دعا مانگ زمین پھٹ ونجے تے میں زینب نہیں آئی سمجھ اما ہون دعا مانگ، ہون جناب فضا نے سوال کیتے، بی بی فضا آدھی ہے اگر تو ٹوری مدینے تو مکہ تو کربلا، پھر 7 محرم کو پانی بند ہوئے، 10 محرم کو ہور دلا شاہی عبداللہ دی آئی، علی اکبر دی آئی، تا یہ جملہ نہیں آکھا علی دی اس دی وجہ، اما صرف وجہ ہے جو بھرا مختار بھی آدھا پائے تے میرے سر تے چادر بھی کوئی نہیں، اما دعا مانگ، مختار آ کھڑے بس مقام مختار آگے موجود ہے، ابن یاد آدھے میری خوشی دا دن ہے، مانگ جو کچھ منگنا چاہتی، پہلے بندے تو گھن کے آخری بندے تک اتھے چاہیدہ ہے کہ مختار آکھیا میرا قیدہ ریا کر، مگر مختار نے گل نہیں کی، مختار آدھے صرف اگر کر سکتے تو اتنی مہربانی کر، بے شک فوج میں نے نال دے، میں سنے اکبر دا بابا کربلا آیا ہوئے، ہائے اکبر دا بابا کربلا آیا ہوئے، میں کو صرف اتنی اجازت دے میں اپنے مرشد حسین دی زیارت کر رہا ہوں، اے بے غیرت دے اگر وہ اکبر دا بابا تیرا مرشد حسین اگر میں تے کوئی سے دربار چ ملا ہوں، مختار نے دیکھنا شروع کی دے فرمیندن او بے غیرت قیدی سمجھ کے میرے نال مذاق کی تھی، اگر میرا مرشد حسین دربار چ ہوندا تو تخت نہ بیٹھا ہو جاؤں میں، اے آدھے مختار میں تے کو دکھا سکتا ہے، اس بے غیرت نے تلوی پوڑی تو سارا تشت آتے اندے سامنے کیتے، کی میں دساواں سجے جا زلفاں کھبے جا سجے داڑھی چ ریت تو خون رلیا ہوئے، سادات مومنین پیاس دی وجہ تو لب سکے ہوئے، مختار نے اپنے ہاتھ تے رکھی، ہاتھ تے رکھ کے آدھن عبد خدا تو کون؟ اسے ساری جو آواز آندھی ہے مختار آج نانے دی گود ہوئے ہاں تے تو میں کو دیکھا کی میں نہ سنجانے ہون مختار کو پتہ لگے یہ تے میرا مرشد حسین ہے، یہ تے میرا مولا حسین ہے، اس نے کہتے اللہ اکبر آکے اس نے زنجیریں دے کڑیاں تروڑین نال علیہ سپاہی تو تلوار چھکیے جن شاہ جی اللہ اکبر آدھا پیا ہا یڈو ہاتھ کڑیاں لے ہاتھیں دی کنڈ دے ہیں،
اگل مار گیا دے چاچا جنگ نہیں کرنی بھرے دربار چ مختار پچھا ڈٹھے دشمن دا دربار ای مقام تے کون میں کو چاچا سدن اگل مار گیا دے چاچا کیوں سجے چاچا تمہیں کو سجے تا سجاد ممبر دی قسم رو گیا دے چاچا پچھا نہ دیکھیں صرف میں سجاد نہیں ہی زینب هذه ام کلثوم هذه رقیہ عقل مار گیا دے سجاد آجا تو دشمن دا دربار چ تو سجاد کیویں دسا غازی کے نبی اللہ اکبر غازی کے تھے آدھے چاچا ماریا گئے آدھے سر کے میں میرے بابے حسین عقل مار کے آدھے سجاد چاچا غازی آدھے سامنے آلے گھوڑے دی گردن نال دے گو میرا چاچا غازی عقل مار کے آدھے تو جو آدھے پچھا نہ دے گا کیا زینب نالے اگر مار گیا دے چاچا صرف پھپھی زینب نہیں کلثوم رک حضرت امین بڑے اچھے انداز میں خطاب فرما رہے تھے سیدزادہ سید محسن رضا رضوی شاہ صاحب اب آپ کے سامنے ممبر سلطان کربلا پہ آنے کی سعادت حاصل کر رہے ہیں عمدہ ذاکرین بیر ذکر فضائل بیر ذکر مسائب محمد و محمد قاری القصائد ذاکر اہل بیت جناب عمران خادم بجلی صاحب جو کہ آج کی پاک مجلس کی آخری شخصیت ہیں جو شبیہ تبوت فرزندان حضرت امیر مسلم علیہ السلام برآمد کروائیں گے اور سنگتے پڑھو اجازت ہے جی ذکر پاک شروع کریے ایک صلوات با جماعت پڑھ میں ذکر پاک شروع کراں ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم
اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قرآن دے ابتدا تے صلوات الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین مظلوم دی ذات صلوات الصلاة والسلام علی من کان نبی آدم بین الماء والطین صلوات سید العرب والعجم مکی اللہ مدنی کی لفی شان وما ارسلناک الا رحمت للعالمین صلوات سیبتاج والمراج والبراج والعلم اسمہ منور مقدس مرکوعا منکوشا فی اللہ والقلم آمد للمصطفیٰ صلوات والا وزیری و خلیفتی و ابن امی علی بن ابو طالب امیر المومنین نعرہ حیدری زینت المسجد والمنبر فات الہدے والبدر والہنین بیر العلم ابی الحسن والحسین سید الاولیاء امام الہدا امیر المومنین نجف دے والد ذات صلوات الصلاة والسلام علی سیادت الجلیلت المخدومت جدوں وسدی آئی میری سین جدوں اجڑ گئی آئی مظلومت مغمومت المحرومت لناک میراث ابیہا خالی واللہی اللتی کال عند وقت الوداع من الخیام یا زینب علیکمنا منی سلام اللہ دے حوالے الصلاة والسلام علی حسن المعصوم المسموم میرے وطن آلیوں مسموم کو آدم جے کو ایک بار نہیں دو بار نہیں جے کو کئی بار زہر ملی وعلا حسین الغریب حسین تغریب مقتول المذبوع من الکفات تسیام بھینین دا تصابرہ دو مقتولان دیاں بعد مرن دے
تے نہیں ہویاں اکھیاں بند ایک مسلم پتر او عقیل دا دجا زہرا دا فرزند روਣ والی کیڑی گل ایک دیاں دھیاں لاش تے آئیو تین رسیاں وچ پابند بیدیاں دھیاں لاش تے آئیاں ہن رسیاں وچ لکھ دفعہ تواڈیاں روندیاں اکھاں نوں ویکھ ایک ہور وین پڑھنا چاہنا میں مقتول دی مجلس پڑھدا تے جیندی لاش بازار پھرائی گئی جیندا سر لٹکا دروازیاں تے پورے شہر چ عید منائی گئی روਣ والی کیڑی گل جندی جوڑی کوس گئی من دریا تے او وی ظلم دے نال کھوائی گئی جندی زوجار الموئی سفراں وچ لاہور دے وچ دفنائی بہت سونا رنے ہو اتھائیں جملہ مصیب دا 12,000 کوفے والے خط بھیجا حسین بادشاہ نے بابا الطاف شاہ جی 300 قاصد ہر خط یا کچھ لکھا ہے سردار حسین کوفے نہ اور کہیں پاسے نہ جاؤ کوفے لگے ہو اساں تہاڈی بیعت کرے سو حسین پہ فرمیندن مسلم جی سردار میرا وکیل بن کے کوفے ونج تے ہاتھ جوڑ کے دے سردار کلے ونجنے سید آندے کلا نہیں ونجنا جوڑی پوتراں دے نال نہیں ونج آدم متا تہاڈی بھین اجازت نہ دے حسین پہ فرمیندن لجپال دی دھیے سخی دی دھیے خالی نہ ولا سی جناب مسلم ٹر پین اپنے خیمے چاہنے آدن ابراہیم محمد امام میں تیرے بھراد وکیل بن کے ویندہ پیاں جوڑی پتران دی تیار کر میری سین نے جوڑی پتران دی تیار کی تھی تے سردار دے سامنے ہاتھ جوڑ کے دی سردار میں چند وسیعتاں کرنیاں پہلی وسیعت میری یہ وے پہلی دفعہ میرے شہزادے تواڈے نال سفر تے ویندے پینے جتھاں آکھن تھک پیاں اتھاں آرام کرے اجرکم من اللہ وقت دین کو سفر کرے تے دوجی وسیعت میری یہ وے جڑا میرا چھوٹا پترہ ابراہیم ہے نا ان میرے سینے بغیر نیند نہیں آدھی انہوں اپنے کول سمایا ہے تے شہزادیاں دا سر چم کیا دی ونجو بابے نال خیال رکھا ہے انہاں بھیڑاں دیاں عیدہ نہیں ہوں دیاں جنہ دے بھیرا پردیس چون اجرکم من اللہ 15 رمضان کو حسین دا سفیر مکہ چٹو رہے 5 شوال کو کوفے پہنچے 80,000 بندے بیعت کیتی ہے حسین بادشاہ نو خط لکھنا سردار حسین اور کہیں پاس نہ جاؤ سیدھے کوفے لگے آؤ کوفے والے بیعت کر چکے نا دیتے 2 مہینے تا 2 دن جناب مسلم کوفہ چ گزارے نا پہلا گورنر بشیر بن نمان ان دی جگہ تے ابن زیاد آ گئے اس حکم دیتا ہے جڑا بندہ مسلم دی بیعت کرے سی ہوندا گھر جلا دے ساں او کو قتل کرا چھوڑ ساں ابن زیاد دی ڈر دی وجہ تو بندہ مسلم نو چھوڑ گیا نا جدو ساز دی لہائی دی جناب مسلم نماز پڑھائیے مغرب دی تو مسافے کان سجے دیتا ہے والخبے دیتا ہے کوفہ دی جامعہ مسجد ویران نظر آئیے حسین دے سفیر دا امامہ کھول کے گالے چاہ گیا ہے اکھاں سامن دے بدل آر وسدیاں پہیاں نے تے مکہ لے پاسے مو کر کے دن سردار حسین کوفے نامے کوفے آلے میں نو چھوڑ گئے نے تو اکلہ نے تیرے نال علی دیاں پردہ دار دیاں نے اجرکم من اللہ اجرکم من اللہ
عزت والے لوگوں ممبر دی عظمت دی قسمیں جڑے در تے حسین دا سفیر ویندا ہے در بند نظر آندا ہے جوڑی پتراں دے نال ہے ڈھلی ہوئی رات قاضی شرید دے در تے حسین دا سفیر آیا ہے دقل باب کیتی ہے اندروں قاضی دی آوازی در تے آمنا لکاؤن یا دے حسین دا سفیر مسلمہ آدھا میں تے کو پناہ نہ دیندا مولا دی آواز آندے میں کو پناہ نہ دیندا تے میری جوڑی کو پناہ چڑے آدھا تیری جوڑی کو پناہ نہ دیندا مولا فرمیدن تو تاک دے ویلے کو چڑے ہندہ رہو جس ویلے میں گلی دا موڑ موڑ ونجا میرے شہزادیاں کو چھوڑ دے میں جے پاسے منہ آسن ٹر ویسن آدھا میں نہ پناہ دے سنگدہ ڈھلی ہوئی راتے آسمان والے پاس منہ کر کے دن میرے اللہ میرے سامنے میرے بچیوں کو کوئی تکلیف نہ پہنچے رو رو کے پہ فرمیدن میرے اللہ میرے بچڑیاں کو نیندر آ ونجے جا چھوٹے شہزادے دی آواز آندی بابا سکو سینے تے سما آج 9 ذی الحجہ ایویں رو جی میں علی دیاں چاندیاں حسین دے سفیر گلی چلے ٹیا دوہاں شہزادیاں کو سینے تے سمایا جدو شہزادے سم گئے نا تے شہزادیاں کو سینے تو جدا کر کے گلی سمایا ہے تے آدھے امان میری حوالے اللہ دے اجرکم من اللہ ایک دی عمر 5 سالے بے دی عمر 7 سالے اس سام دے بچے کو کلے گھر چ نہیں سوان دے حسین دا سفیر دشمن دے شہر سما کے ٹر پے رات ڈھل گئی ہے توا نامی عورت جند در تے حسین دا سفیر آیا ہے دقل باب کی تنے توا دی آواز اندی کون ہے آدھے حسین دا سفیر مسلمہ جلدی دے نال در لے سے دی اندر لنگا دشمن زمان نہیں کوئی ظلم کرے سیا اجرکم من اللہ میرے مولا اندر ہیں توا دی آواز سردار کھانا دے وہاں سید اندر انصاف نال دسا میری جوڑی نکھڑ گئی پھر سکدے تو میں کو پانی چاہ دے میں تہجد دی نماز پڑھنا میری زندگی دی آخری نماز ہے جناب مسلم تہجد دی نماز پڑھی واجب نماز پڑھ کے تاکہ بات ادا کر کے حسین دا سفیر مسلح تے بیٹھا علی تھی نہ چڑھیا 300 گھوڑے سوار توا دے گھر دے چگردوں آ کے کھڑ گئے نے تے اچھے آواز نال پیا دن توا مسلم نو بار بھیج نہیں تا اسا تینو قتل کرا چھوڑ سوں توا دی آواز آندی میں نے قتل ہونا منظور ہے حسین دا سفیر میڈا مہمان ہے اجرکم من اللہ جدو جناب مسلم گل سنیے نا توا دے پاس دیکھ کے دے توا مہمان چنگا نہیں ہوندا جن دی وجہ تو میزبان کو تکلیف پہنچے میں انہاں لڑداں ہاتھ بن کے دی سردار تساں کلے اور ڈھیر سارے نے مولا فرمیندن تو مکان دی چھت تے چڑھ ونج اج وے کوفیاں نال کلا حسین دا سفیر لڑدا کیویں حسین دا سفیر گلی چ داخل ہو جو توا مکان دی چھت تے چڑھی ہے مولا نے نعرہ تکبیر بلند کیتا ہے اللہ اکبر بندے بھج پے آدن کھڑ کے لڑو جندے سفیر دا تو سنا مقابلہ کریں دے ہوندے سردار دا کیویں کرے سو کچھ بندے بچے ابن زیاد دے دربار چاہے نا ابن زیاد دے مسلم نو گرفتار کر کے نو گھنا دن تائیں کوئی عام بندہ سمجھائے حسین دا سفیر ہے حسین دا وکیل ہے ایک کمینے ایک ترتیب کیتی ہے 2 می مسلم تے ایو جے برسائے نے پہلا می کوفے دیاں عورتاں کپڑیاں نو آگ لا کے جناب مسلم تے سٹھی دوجا می کوفے دیاں عورتاں نہیں کوفے دیاں مرداں پتھراں دا بٹھا ایک کمینے جو وار کیتا ہے مسلم دا ہوٹ کٹا گیا ہے 2 دند شہید ہو گئے نے اے پہلا مقتول ہے جندے ہاتھ پسے گردن بجے ہوئے نے ابن زیاد دے دربار چ گھننا ہے نے ابن زیاد دے مسلم میں نو سلام کر میں امبیراں اس ویلے حسین دے سفیر دی آواز دی حیا کر میری واسطے امیر علی دا پوتر حسین امیر اجرکم من اللہ میں تینجے کمینے کو سلام نہ کریں دا جس ویلے حسین دا نا چاہیا ہے بھرے دربار چوں ایک مستور دوین آیا ہے آدن مسلم زخمی حالت جو میرے بچڑے کو امیر سڈئی قیامت تک تو امیر سڈی درا سے میڈا حسین اجرکم من اللہ غریب سڈین دراسی جو دو حرامی آکھے مسلم کوئی وسیعت کرنی آتے کر لے سیادان دے میں چند وسیعتہ کرنی آنے پہلی وسیعت میری ایوے میں علی ولی اللہ پڑھنا دوجی وسیعت میری ایوے میرے مرن دے بعد میں کو غسالی دے میں کو دفن کرا چھوڑے نہ 2 وسیعتہ تے عمل کریں نہ کریں تریجی وسیعت تے عمل ضرور کریں جناب مسلم دا ماما کھول کے گال چاہ گیا
اکھاں ساون دے بدلار وسدیاں پیاں نے اترے واری حسین دا سفیر بیٹھئیے وات اٹھئیے ابن زیادہ دے مسلم کیوں رونے تو تے اپنی حسرت مٹائی بیٹھا ہے سیدان دا میں اپنے دکھاں کو نہ روندا میں تو کہیں دے دکھ بھرویں اجرکم من اللہ کوئی قاصد بھیجے حسین نو آکھیں کوفے لاویں کوفے والے مینو چھوڑ گئے اس حکم دیتا ہے جناب ہانی نو جناب مسلم نو دار الامارہ دی چھت گھن ونجو اے دو دار الامارہ دی چھت گھن ہے جناب مسلم دی گردن جھکی او دو حسین مکہ چھوڑ کے منزل اشراف پہ آ بیٹھا ہے غازی اپنا خیمہ چھوڑ کے حسین دے خیمے چایا ہے آدھے اکبر دا بابا غازی دا سلام کرلا یار جی میں علی دیاں دیاں چاندیاں حسین دی آواز آن دیے غازی مل رات میرے خیمے جو کیوں آیا ہے آد مولا پھیلایا مجبوری بن گئی آج تریجی رات ساریاں بیویاں ستیاں پیاں دیاں آد رات دویلا ہوندہ ہے رکیہ اٹھی باندھیے رو رو کے آدھی ہائیو میری جوڑی میں روج میں علی دیاں دیاں جانیاں کہنے لے آدھی ہائیو میرا مسلم مولا میں مسلم دی خبر لے ونوینا حسین دی آواز دی غازی خبر لے ونوینا چھڑا پند نہ کر میڈیاں انگلیاں دے درمیان وے غازی جٹھا ہے در لمار دی چھت مسلم دی گردن جھکی ہوئی ہے دلاج کر ننگی تلوار قدمات ہاتھ لا کے آدھے ماں دے ڈکے پاسے دواستے جی میں موز نال مینو مسلم ملائے انہیں موز نال مینو کوفہ پچھا حسین دی آواز آندیے کوفہ وج کے جان کرے سے آدھل نہیں سردار در لمارا دی چھت پہنچی ہے جتھا مسلم دا سارن ہے او جا پہنچ کی ہے حضرکم اللہ تلے وانج کے جھولی بنا سا حسین دی آواز آندیے غازی ذرا تلے دے غازی نگاہ ماریے کو کالے برکے علی بی بی ہے تیری جھولی ودا کے آدھی اللہ آؤ میرے بچڑے دا سفیر اجرکم من اللہ میں زہرا بکیا چھوڑائیاں غازی آدھے مولا ہے بی بی کونے سیدہ دے پہچان میرے دکھ پاسے علی امری ہے تیری مدینہ چھوڑائیے تیری آدھی آئی کوفہ رواں یا نجف رواں اجرکم من اللہ ایک کمینے جوار کی تحغت جناب مسلم دا سر تنگل جدا ہے دریا جناب مسلم دی لاش شاہی بازار چ سکینے کوئی مسافر مر جائے پردیسی مر جائے لوگ آدھر چار پائی گھنا عجیب مقدرہ جناب مسلم دا جناب مسلم دی لاش گلی چاہیے لوگ آدھر رسیاں گھنا حسین دا سفیر اجرکم من اللہ اجرکم من اللہ انی دن جناب مسلم دلاش مسلمانہ دی کھیڑ بنی رہی ہے او چاہ کے اگلے دروازے ترکھ دا بیا چاہ کے اگلے دروازے ترکھ دا او دو محرم نو حسین کربلا پہنچے ستویں دا پانی بند ہویا ہے دامی الڈے حسین دے وسط باغ تلد پہ گئی 11 محرم علی دیاں چادر لے گئیاں 12 محرم 32 دن بعد علی دیاں نوت دیاں کوفہ دے بازار چاہیاں یا مسلم دیاں دوے دیاں دی آواز بیان دیئے سجاد ویر سانو بابے دے خون دی خوشبو بیان دیئے جناب سجاد دی آواز آندیے دیکھو کوفہ دے صدر دروازے تے تواڈے بابے دا سر لٹکیا ہے دیاں دا بے آواز تے کوئی نہیں چلیا نکیاں نکیاں جھولیاں بنا کے دیاں لے آ دیاں جھولیاں حاضر نے جدہ جناب مسلم نے دیاں دی آواز